ایڈے کوئی رولے پائے گئے نہیں چشتی میں کہ جی جنہیں حسین پاک نیزے دی نوک تے قرآن پڑھے آئی میں کہ جی یہ پڑھے آئی انہیں کو مولوی پہ آدھے عقل تو نہیں مانتی میں کہ عقل ہوگی تو مانے گی اگلا اس عقل نو جڑی شان حسین ہی نہ مندے نہیں جی آپ دلیل دے دیں مکہ تیرا پیو ہی نہ تروڑ سکے جڑی میں دلیل دے دیں ایڈے ڈھلے سبحان اللہ جی میں شان حسین سنے گل بڑی چستی ہے مقام خیبر تے یہودی عورت نے بکری دیاں بوٹیاں بھنیاں تے وچ زہر رلائی نبی پاک نو پیش کیتی معاذ اللہ حضور خاصن سرکار شہید ہو جاسن معاذ اللہ ساڑی جان چھوڑ جاسی قسم خدا دی کوئی دنیا دا علامہ ہے 0368959065 میرا نمبر ہے حدیث نہ ہوئے جو سزا جے حدیث ہوئے تو شان حسین مان حضور بھنی ہوئی بوٹی چاہ کے زبان نہ لائی قسم خدا دی بھنی ہوئی بوٹی بولی اتھے بوٹیاں ملیں دیا نہیں تھے بندے نہیں تھے بوٹی پہ یادی ہے حضور مینوں نہ کھوے آئے میرے اندر زہر رلے ہوئے جی ملا قیامت تک چیلنج ہے جس زبان نہ لگڑ آلیاں بھنی ہوئیاں بوٹیاں ملیں دیا حسین تا 7 سال زبان چوسی ہے بھنی ہوئی بوٹی دا بولن مان گیا کوئی حسین دی واری تے قرآن دی واری پہ جاگ رہے ہو کھچا مرین دینی کھچا ایک پہ آکھیں جنہیں اگر حسین پاک نبی پاک دی چھاتی تے کھیڑ دے ہی رہن تو یہ جنہیں کوئی نمی گل ماں چل میں کہا کیوں جنہیں ہر دوترا پوترا دادے نانے دے سینے تے کھیڑ دے نہیں آئے پوترے دادیاں دے سینے تے دوترے نانیاں دے سینے تے بچپنے کھیڑ دے رہے ایک کوئی نمی گل ہے میں کہا گستاخہ زبان بند کر جتھے تو کھیڑے ہیں او سینہ ٹی بی دا مارے ہوئے بلغم دا پھرے ہوئے جتھے حسین کھیڑے نو قرآن دا حق تا بندہ ہے پر تو انو شرم ہم دیئے سبحان اللہ یہ جڑے شرم ڈھیر کیتی بیٹھو ذرا ایک دوے تا موبائل تا پھر اور لو پتہ لگ ویسی کہ بھا پئی وکن اور میں آج کل ہی یہ تقریر کریں دا متا کوئی جوان پٹڑی تے چاڑا اس طرح دے ڈاکو نو بیوی پلیت مل دی کما تو دینو تو دانو جیسا کرو گے ویسا بھرو تو اس طرح دے ڈاکو ہمیں تے تینو بیوی پاک مل لے اے چشتی کتے دی جھولی ہے خیرات پاک غیرت دی خیرات پہ امگنا اما دے دو دنوں لیکا نہ لا توبہ چکر انشاءاللہ اللہ پاک بھی ورنہ مڑ کتنی واری آکیاں جدہ اس طرح دے ڈاکو مردن نا دادا دے ایتھے نرگڑ تے جان اڑ دیئے روح اڑی کھلوتی ہے صدو جی کاری غلام مصطفیٰ نو سورت رات پڑے بابا مردہ نہیں میں کہ مرسی تے صحیح جڑیاں چساں چاہیاں سو دیونیاں جد رب دل دیاں اکھیاں دے تے چانن ہووے نوروں ولیاں نو نظری آوے کیا نیڑے کیا دور جدی آواز اچھی گھر دا ماحول پاکی جدی ہن آواز اچھی ہو دے رزق وچ برکت چشتی صاحبہ میں کہ جی جنہیں ایڈے مشکل کشان تا مڑ علی پتر بچا لگے شرم کی تیکا حدیث تے منکرہ جداں نجران دے عیسائیاں نال نبی پاک گئے نا مبالے واسطے اہل علم بیٹھے میرے سامنے عیسائیاں دا پادریاں دا پوپاں دا اسقف پوری دنیا دا عالمی برادری پیادہ ہے یا معاشر النصارى انی لارا وجوہا لو سأل اللہ تعالی ان یزیل جبلا لازالہ من مکانہ اسا کہ عیسائیو
ایو جو چہرے نظر آ رہے ہیں اگر قسم چاہیں یا اللہ پہاڑ ہٹا دے رب پہاڑ ہٹا دے سی نہ دی نہ مڑے سی وہ عیسائی ہو کے عقیدہ رکھے تو کس منہ نال کلمہ پڑھے اور اگلا جملہ پادری دا فواللہ لا یبقى علی الارض نصرانی الی یوم القیامہ اگر انہاں تواڈے خلاف دعائے ضرر چا کیتی قیامت تائیں زمین تے عیسائیاں دا بیوی نظر ہو اور حضور تائید کیتی سرکار فرمایا لو طلعنوا لمسخ الخنزیر والقنادیر اگر میرے نال مبالغہ کرے نا میری بیٹی تے حسن حسین تے سونے علی جد دعا دے ہاتھ چچاوے نا سارے باندر بن ونجے نا دنیا تے کوئی سائی ہو ہن میں تیرے سوال دا جواب دیواں سبحان اللہ ایڈے ڈھلے سبحان اللہ گل چاسالی کرن والی نہیں امام زین العابدین پاک حسین پاک دا لخت جگر رسول پاک دا شہزادہ کوفے جا رہے ہیں ہتھاں دے اندر ہتھ کڑیاں پیراں دے اندر بیڑیاں ابن شہاب زوری محدث آ رہے آئی وہ رو پیا میرے امام فرمایا کیوں رونا ہے حضور انہاں ہتھاں نو چومن واسطے اللہ دے فرشتے ترستے سونے ہم میرے کل برداشت نہیں ہوئی ہیں ہتھ کڑیاں قسم خدا دی امام زین العابدین علی پاک دے پوترے بسم اللہ پڑھ کے ہی نہیں کیتا ہے ہاتھ کڑی ترٹ کے زمین تے ڈھائے پئیے فرمایا رب تروڑن دیاں طاقتاں دیتیاں پر وہ پوا کے راضی ہے اساں زندہ